قیامت والے دن بلا لیا سارے پاکستان دے پیراں نوں تے پاکستان دی فوج دے سربراہاں نوں پھر سلیمان نوں وی سارے نوں بلا لیا میرے آقا نے پوچھا بھائی میں تے 313 لے کے تے بدر چلا گیا تہاڈے لکھاں بندے میرے دین دا کی کم کیتا ہے تے جنرل قمر جاوید کول پوچھ لیا دس دنیا تے میرے خاکے بنے تے تیری 700,000 فوج حرکت کیوں نہ آئی تے 600,000 مرید تے تیرے دربار چاہے 1,000 مرید بھی نہ آیا حضور کی عزت واسطے میدان میں بتائے شیخ کہ ابن علی آیا تھا کیوں میدان میں گر ہو سکتی تھی حجرے میں شمع ایمانی